الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صحابہ دی عظمت سنامن ثوابے. صحابہ دی عظمت سنامن ثوابے. صحابہ دی عظمت سنامن ثوابے. غلام صحابہ صدامن ثوابے. غلام صحابہ صدامن ثوابے. نبی جی دے یارا دی جتیاں دے تھلے. نبی جی دے یارا دی جتیاں دے تھلے. اے اکھیاں اے پلکاں بچھاون ثوابے. اے اکھیاں اے پلکاں بچھاون ثوابے. صحابہ دی عزت تے توقیر خاطر. اے جملہ بھائی حبیب الرحمان جا صاحب ساڑھے محترم ساجد بشیر صاحب تسی جنہیں بیٹھے ہو اے جملہ بڑا سننے والا ہے تو. صحابہ دی عزت تے توقیر خاطر. صحابہ دی عزت تے توقیر خاطر. اے محفل اے جلسے کرامن ثوابے. اے محفل اے جلسے کرامن ثوابے. ساڑھا ساریاں دا نعرہ ساڑھے ساریاں دی دل دی آواز. توجہ کرے آجے غور کرے آجے. شریعت دے اندر نہیں چپتا روزہ. شریعت دے اندر نہیں چپتا روزہ. صحابہ دے نعرے لگامن ثوابے. صحابہ دے نعرے لگامن ثوابے. غلام صحابہ صدامن ثوابے. مختصر
حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا۔ میری مراد اس مسجد دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، بالخصوص برادرم محترم الشیخ مولانا قاری حبیب الرحمن ضیاء صاحب حافظہ اللہ، محترم حاجی ساجد بشیر صاحب، جتنے تسی احباب تشریف فرماؤ، مرکزی جمعیت اہل حدیث تحصیل چیچا وطنی دے ناظم اعلیٰ محترم بھائی عبداللہ فاروقی صاحب، محترم بھائی انزلہ ریاض صاحب خطیب مبارک مسجد اہل حدیث 168، اللہ تعالیٰ تمام دی حاضری محنت اپنی بارگاہ عالیہ قبول فرما لیں۔ میرے تو پہلے قائد ابن قائد اور قائد سپاہ محترم بھائی عثمان ضیاء فاروقی صاحب حفظہ اللہ بڑے ہی احسن انداز اندر خطاب فرما رہے سن، اور یقیناً بڑی خوشی اور مسرت دا موقع ہے کہ ملک پاکستان اندر اللہ دی توفیق و رحمت نال سینٹ دے اندر ناموس صحابہ و اہل بیت دا بل پاس ہو گیا اور اہل سنت دا اتحاد بھی ہو گیا ماشاءاللہ۔ تے اہل سنت دا ان اتحاد رہے گا انشاءاللہ۔ وہ جو میں انزلہ ریاض صاحب کہہ رہے سن نا، انہوں پجانا ہے، آپ اتحاد نال ہی پجانا ہے انہوں انشاءاللہ۔ یہ ایویں نہیں پجنے، سانو کٹھیاں ہونا پینا، تے ہن انہوں پیغام بھی دے چھڑو بھی اسی کٹھے ہو گئے ہیں انشاءاللہ۔ ہن تسی جان والی تیاری کرو، تہاڈی کوئی جگہ نہیں اس ملک اندر جڑا لا الہ الا اللہ دی بنیاد تے بنیا، جڑا صحابہ دے چاہن والیاں دا ملک ہے، اس ملک اندر صحابہ دے دشمناں نوں نہیں رہن دینا انشاءاللہ۔ احباب ذی وقار صحابہ اور اہل بیت دے حوالے نال ساڈے موجودہ معاشرے چ تین قسم دے گروہ نے۔ ایک گروہ رافضیاں دا گروہ جڑا اہل بیت دی محبت دا دم بردا ہے مگر صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین نو مندہ بولدا ہے، صحابہ دے امام تے شک کردا ہے۔ ایک گمراہ پارٹی ان صحابہ دے امام تے شک جنہاں نو اللہ تعالیٰ نے معیار ایمان قرار دیتا ہے۔ دوسرا گروہ ناسبیاں دا گروہ جڑے انہاں دے مقابلے اندر نکل دینے، پھر اس قدر اگے نکل دینے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کندے دے سواراں نو باغی کہن لگ پیندے، آپ دے اہل بیت نال بغض رکھ دینے۔ اے بھی گمراہ پارٹی، انہاں تو ہی بچ کے رہو۔ انہاں شہزادیاں نال عداوت جنہاں نو اللہ نے جنتی نوجواناں دا سردار بنایا۔ تیسرا گروہ اہل حق دا گروہ، تیسرا گروہ مومنین دا گروہ، اہل ایمان دا گروہ جنہاں دا دعویٰ اور جنہاں دا مسلک و منہج ہے کہ صحابہ اکرام دی محبت بھی ساڈے ایمان دا حصہ ہے اور اہل بیت دا پیار بھی ساڈے ایمان دا حصہ ہے۔ اللہ دی توفیق و رحمت نال میں ڈنکے دی چوٹ تے گل کہنا چاہنا، مسجد فاروقیہ دے اندر آن والے جتنے اہل سنت جمع ہوئے نے، دیوبندی مکتبہ فکر دے بھائی، اہل حدیث مکتبہ فکر دے بھائی، بریلوی مکتبہ فکر دے بھائی، اسی الحمدللہ سنی جمع ہویاں۔ ساڈا عقیدہ ہے صحابہ ساڈی اکھ دے تارے نے، اہل بیت سانو جان تو میں پیارے نے۔ اسی بھائی ڈنڈی نہیں مار دے، سانو پتہ ہے جنہیں ڈنڈی ماری انہوں ڈنڈے بڑے پہنے، اسی دوواں نال ہی پیار کرنے، اے دوویں ساڈے نے، ایویں کوئی آکھے بھی ساڈے نے، اے ساڈے نے، اسی کسی نوں مال نہیں مارن دینا۔ احباب ذی وقار حدیث پاک کے چاند ہے، نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، اللہ تعالیٰ جدوں کسی بندے نے محبت کر دینے تو اللہ رب العالمین حضرت جبرائیل علیہ السلام نو حکم دیں دینے کہ اے جبرائیل دنیا اندر فلاں بن فلاں بندہ مینوں بڑا پیارا ہے، میں اودے نال محبت کرنا، جبرائیل تم ہی اودے نال محبت کریا کر۔ اللہ دے حکم نال حضرت جبرائیل علیہ السلام بھی نا اودے نال محبت کرن لگ جاندے۔
پھر حضرت جبرائیل علیہ السلام سارے فرشتیاں نو اعلان کر دے بھئی دنیا فلاں بن فلاں بندہ اللہ نو بڑا پیارا ہے، اللہ نو محبوب ہے، اللہ بھی او دے نال پیار کردا ہے، میں بھی او دے نال محبت کرنا تے تسی بھی او دے نال محبت کریا کرو۔ سارے فرشتے بھی اللہ دے اس محبوب نال پیار کرن لگ جاندے۔ پھر مالک کائنات اس بندے تے اس قدر مہربان ہوندے نے کہ اللہ تعالیٰ اپنی ہر مخلوق دے سینے اندر اپنے اس محبوب بندے دی محبت پیدا کر دیندے، او دا پیار پیدا کر دیندے، پھر ہر مخلوق او دا ادب اور او دا حیا کرن لگ جاندی۔ حضرات ذی وقار، میرا اور تہاڈا ایمان ہے، صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین، اہل بیت اعظام رضوان اللہ علیہ مجمعین، او عظیم ہستیاں نے جنہاں نال اللہ بھی پیار کردا ہے، اللہ دا محبوب بھی پیار کردا ہے، اہل ایمان بھی پیار کردے نے تے اللہ دے فرشتے بھی پیار کردے۔ بچے نے نظم پڑھی نا، صحابہ رشک ملائکہ تھے، فخر حرم صحابہ۔ میرا ذہن بنیا میں آج بیان کرنا ہے فرشتوں کا صحابہ سے پیار۔ فرشتے صحابہ تے رشک کریا کردے سن، فرشتے صحابہ نال محبت کریا کردے سن۔ صحابہ و عظیم جماعت نے اکو حدیث تو ذہن نشین کر لو، صحابہ دی عظمت۔ محبوب کائنات صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، میری امت دا عام بندہ احد پہاڑ جڑا سونا خرچ کرے اللہ دے رستے دے اندر، مگر میرے صحابی دے اجر نو نہیں پہنچ سکدا۔ میرے پیغمبر دا صحابی ایک مٹھ جوماں دی یا ادھی مٹھ جوماں دی اللہ دے رستے اندر صدقہ کر دے، عام بندہ احد پہاڑ جڑا سونا خرچ کر کے صحابی رسول دی ادھی مٹھ جوماں دے صدقے نو نہیں پہنچ سکدا۔ اتنا مقام بلند ہے صحابی دا۔ آؤ ذرا توجہ کرو، غور کرو، میں عرض کراں فرشتوں کا صحابہ سے پیار، فرشتے صحابہ نال محبت کر دے سن۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماتے نے، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ فرماتے نے، ان الذین قالوا ربنا اللہ، او لوگ جنہ آکھیا ساڈا رب اللہ ہے، ساڈا مشکل کشا اللہ ہے، حاجت روا اللہ ہے، دستگیر اللہ ہے، غوث اعظم اللہ ہے، گنج بخش رنج بخش پوری کائنات دا مالک و خالق اللہ ہے، اور وحدہ لا شریک ہے، او دا کوئی شریک نہیں، لات بھی نہیں، منات بھی نہیں، عزہ بھی نہیں، حبل بھی نہیں، وعد بھی نہیں، سہا بھی نہیں، یعوق بھی نہیں، نصر بھی نہیں، نہ کوئی کرنی والا، نہ کوئی بھرنی والا، نہ کوئی حجر والا، نہ کوئی شجر والا، نہ کوئی قبر والا، ایک کائنات دا رب، پوری کائنات دا خالق و مالک۔ تو للہم مالک الملک تعطی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر، للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر۔ تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔
جنہ عقیدہ بنا لیا ایک ساڈا مالک و خالق اللہ ہی کوئی ہے حضرات محترم ثم استقاموا پھر ڈٹ گئے عقیدے تے آندیاں بڑیاں آئیاں طوفان بڑے آئے پریشانیاں بڑیاں آئیاں ازمائشاں بڑیاں آئیاں مگر وہ ڈٹ گئے عقیدے تے اللہ فرماندے نے تتنزل علیہم الملائکۃ اللہ تخافوا ولا تحزنوا ایسے لوگاں دے کول اللہ دے رانی فرشتے آندے نے آسمان تو فرشتیاں دا نزول ہوندا ہے انہاں واسطے بشارتاں لے کے آندے نے مبارکاں لے کے آندے نے خوشخبریاں لے کے آندے نے اللہ تخافوا خوف نہ کھایا جے غم نہ کریا جے اللہ تخافوا ولا تحزنوا تواڈے واسطے پریشانی کوئی نہیں عقیدہ توحید تے ڈٹ جان والیو نبی پاک دی نبوت ختم نبوت تے عقیدہ رکھن والیو ٹینشن لین دی لوڑ کوئی نہیں اللہ فرماتے نے اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنت التي کنتم توعدون اور نواستے جنت دیاں بشارتاں جنت دیاں خوشخبریاں حضرات محترم توجہ کریا جے غور کریا جے کی پتہ لگیا جڑے عقیدہ توحید اپنان اللہ دی وحدانیت تے ایمان لے آن نبی پاک دی نبوت ختم نبوت تے ایمان لے آن پھر ڈٹ جانے عقیدے تے پھر اللہ دے فرشتے اتر دینے خوشخبریاں لے کے آندے بشارتاں لے کے آندے نے لہذا ویر جی عقیدے تے کمپرومائز نہ کریا کر ایمان دا کمپرومائز نہ کریا کر ٹکیاں تے ایمان نہیں بیچنا سکیاں تے ایمان نہیں بیچنا ملکاں دے ویزیاں واسطے ایمان نہیں بیچنا گڈیاں تے کوٹھیاں واسطے ایمان نہیں بیچنا اللہ اکبر میں گل تانوں صحابہ دی سنانا چاہنا وا اللہ نے ایویں تے نہیں آکھیا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا اہل ایمان تہاڈا ایمان اودوں اللہ دی بارگاہ وچ قبول ہے جدوں صحابہ ورگا ایمان لے آؤ گے میرے پیغمبر دے یاراں ورگا ایمان لے آؤ گے تے ویکھیا جے میرے نبی دے یاراں دا ایمان کیسا اللہ فرماتے نے ان الذین قالوا ربنا اللہ او نہ کیا ساڈا رب اللہ ہے حضرات محترم مسیح تے نکیاں نکیاں گلاں تے گھبرا جانے آ ٹینشن لے جانے آ پریشان ہو جانے آ صحابہ دی جماعت کیڑی عظیم جماعت ہے او نہ کیا ساڈا رب اللہ ہے مشرکین مکہ نے انہاں نے رشتہ داریاں توڑ لیاں مگر ثم استقاموا او ڈٹ گئے عقیدے تے او نہ کیا ساڈا رب اللہ ہے مشرکین مکہ جائیداداں لٹ لیاں میرے پیغمبر دے صحابہ دیاں مگر ثم استقاموا او ڈٹ گئے عقیدے تے او نہ کیا ساڈا رب اللہ ہے مشرکین مکہ نے انہاں دے بچے ذبح کر دیتے او پھر بھی ڈٹ گئے عقیدے تے کئیاں دے جسم دے ٹکڑے کر دیتے گئے کئیاں دیاں اکھاں کٹ دتیاں گئیاں کئیاں دے جسم دے انگاں کٹ دیتے گئے ہونٹ کٹ کے کان کٹ کے اکھاں کٹ کے کھوپڑی کٹ کے ہار بنا لیا گیا اللہ اکبر کتے سیدہ سمیہ دے جسم دے ٹکڑے کر دیتے گئے کتے سیدنا اللہ اکبر یاسر رضی اللہ عنہ شہید کر دیتا گیا کتے میرے بلال نو انگارے ہم تے لٹا دیتا کتے میرے خبیب نو سولی تے چڑھا دیتا حضرات جی وقار توجہ کرے آجے غور کرے آجے اللہ اکبر مگر ثم استقاموا ڈٹ گئے عقیدے تے میں کیوں نہ صحابہ کرا میں کیوں نہ صحابہ دے دفاع اندر میدان اندر اترا اللہ اکبر پتہ ہے صحابہ کون نے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون وہ نئی وفا کیتی ہے کہ اللہ نے انہوں نے اپنی جماعت قرار دیتا ہے وہ نہ اتنی وفا کیتی ہے کہ اللہ تعالیٰ نے اپنے سپاہی قرار دیتا ہے میں کیوں نہ صحابہ دا دفاع کریا کرا آج لوگ کہندے نے مولانا عثمان زیاد صاحب تسی جتھے تقریر کر دیو صحابہ دے دفاع دے اندر مولانا عبداللہ فاروقی صاحب جتھے گفتگو کر دیو صحابہ دے دفاع اندر مولانا اللہ اکبر مولانا حبیب الرحمن زیاد صاحب جتھے گفتگو کر دیو صحابہ دے دفاع
اندر علامہ ابتسام الہی ظہیر صاحب جتھے بولن صحابہ دے دفاع اندر میرے قائد علامہ ساجد میر صاحب جتھے بولن صحابہ دے دفاع اندر اللہ اکبر قائد سپاہ اللہ اکبر مولانا احمد لدھیانوی صاحب جتھے بولن صحابہ دے دفاع اندر صحابہ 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 دے نعرے لاندیو گل کیے ہن گل سنیا جے میری میں محبت دا ایک پیغام دینا چاہنا میں تینوں دساں میں صحابہ دا دفاع کیوں کرنا میں تینوں دساں صحابہ دے واسطے اسی اپنے اکابرین دیاں قربانیاں پیش کیوں کیتیاں نے حضرات محترم اے سپاہی رب دے سپاہی نے اے فوج میرے اللہ دی فوج ہے اے لشکر میرے رب دا لشکر ہے آج ملک پاکستان دی فوج دا تو بھی دفاع کرنا ہے میں بھی دفاع کرنا مینوں بھی میری فوج پیاری تینوں بھی تیری فوج پیاری کیوں دفاع کر دیو کسی دی گل سننے واسطے تیار نہیں کیوں انہاں پاکستان دا دفاع کیتا میں نبی پاک دے یاران دا دفاع کیوں نہ کراں جنہاں اسلام دا دفاع کیتا ہے میں نبی پاک دے یاران واسطے قربانیاں کیوں نہ تکبیر شان اصحاب رسول شان اصحاب رسول حضرت مولانا الیاس مدنی جمعیت اہل حدیث مسلک علماء دیوبند قائدین اہل سنت قائدین اہل حدیث نعرہ تکبیر اللہ اکبر اسی کیوں نہ صحابہ دا دفاع کریے اللہ اکبر اسی بڑیاں قربانیاں پیش کیتیاں نے تے آئندہ بھی ساڑیاں نسلاں قربانیاں پیش کرنگیاں صحابہ واسطے اللہ اکبر توجہ کرے آجے غور کر اوے آقا دیاراں دیاری کمال مدنی دیاراں دیاری کمال جگتے نہ جس دی مثال آقا دیاراں مدنی دیاراں جس دن بل سینٹ دے اندر پاس ہویا نا سوشل میڈیا تے ویڈیو آ گئی مرکزی جمعیت اہل حدیث نے ناظم اعلیٰ پاکستان حافظ عبدالکریم صاحب نے جنہوں حضرات محترم سینٹ دے چیئرمین دے سامنے ہاتھ بن لے اس جگیردار نے کہنے لگا اللہ دیو بندیو صحابہ تے اہل بیت والا بل پاس کیوں نہیں کر دے تنو اللہ دا واسطہ ہے اس بلوں پاس کرو اللہ اکبر ملک کے چمن چاندیو میں ویڈیو بیکھی نا تے میرے دل چرمان جاگ پہ میرے دل چمنگ جاگی تے میں دعا کرن لگ پیا دل دی اندر میرے دلوں کو جملے نکل رہے سن میں کہ اللہ سونیا قربانیاں رنگ لے آئیاں شہداء دیاں اللہ سونیا ساڑے شہداء دیاں قربانیاں رنگ لے آئیاں تے میرے دل چے آرزو جاگ رہی سی کہنا یا ربا پنچا پیغام انہاں نموس صحابہ دے رستے دے شہیدانو اللہ انہاں دیاں رومانو پیغام پہنچا دے علامہ احسانی لئی ظہیر تیرے روحانی فرزندہ بیل پاس کرا لیا علامہ یزدانی صاحب تیرے روحانی فرزندہ بیل پاس کرا لیا علامہ حق نواز جھنگوی صاحب رحمت اللہ تعالیٰ علیہ اللہ اکبر یار میں آنا رب تعالیٰ دی طرف جدوں پیغام لبیا ہوئے گا اللہ اکبر جنہ جسم دے ٹکڑے کرائے صحابہ دے دفاع اندر جنہ بچے یتیم کرائے صحابہ دے دفاع اندر اے مولا کریم پنچا مولانا حق نواز جھنگوی صاحب دی رون ہوئے پیغام کہ ملک پاکستان اندر رہن والے تیرے مشن تے چلن والے اسمبلی پاس کرا لیا بالنموس صحابہ دا اللہ پنچا پیغام مولانا ضیاء الرحمان فاروقی صاحب دی رون اللہ پنچا پیغام مولانا اعظم طارق صاحب دی رون اللہ پنچا پیغام مولانا علی شیر حیدری صاحب دی رون اللہ پنچا پیغام اس بچے دی رون جنہیں صحابہ دی نموس واسطے جان نظرانہ پیش کیتا ہے انہوں دسیا جائے اوے جس صحابہ دے دفاع اندر جسم دے ٹکڑے کروان والیو بیویاں بیوہ کروان والیو بچے شہید کروان والیو بچے یتیم کروان والیو اللہ اپنی قیادت شہید کروان والیو جگہ جگہ تے کریا کریا بستی بستی نگر نگر دے اندر صحابہ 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 دے نعرے لہن والیو دشمن صحابہ دے مقابلے تے
ڈٹ جان والیو استقامت اختیار کرنے والیو مبارک ہوئے تواڈیاں روحاں نو خراج تحسین پیش کرنیاں تواڈیاں روحاں نو تواڈیاں قربانیاں رنگ لے آئیاں نے اللہ بھی توفیق و رحمت دے نال اور اگلی گل بھی سن لو 168 9 دے رہن والیو اجے صحابہ دے منن والے جیندے نے ان شہداء دیاں روحانی اولاداں اللہ دی توفیق نال زندہ نے اے جڑے بول دے پے نے میڈیا تے بل پاس نہیں ہون دینا جتھوں آئے اوتھے پہنچا دیاں گے سن لو صحابہ دے دشمنوں جینے اللہ دی توفیق نال نکلاں گے میدان اندر اتراں گے روڑاں چوکاں چرستیاں تے صحابہ دی نموس دا بل بھی پاس کرانا ہے تے توانوں بھی انشاءاللہ واپس تواڈے گندے گٹر وچ پہنچا دینا ہے پہنچاواں گے انشاءاللہ پہنچاواں گے کہ نہیں پہنچاواں جے کل نو بھائی معاویہ اعظم صاحب نے علامہ ابتسام صاحب نے آکھیا بھی نکلنا ہے نا موسیٰ صاحبہ واسطے جانا ہے کہ نہیں جانا اوہ غلط فہمی ہوئے گی کسے نو اسی دل رکا لوانگے تینج کر لوانگے ساڑھے صحابہ دے ساڑھے خطبہ دے ساڑھے علماء دے لاشے گرے نے اس بل واسطے بچے شہید کرا چھڑاں گے صحابہ دی نموس تے پیرا کر کے وکھاواں گے انشاءاللہ اللہ اکبر توجہ کرے آجے غور کرے آجے میں جڑی بات توڑے سامنے رکھ رہے ہیں آقا دیاراں دیاری کمال مدنی دیاراں دیاری کمال جگتے نہ ملتی جس دی مثال سونے دیاراں آقا دیاراں گال سننے والی جے چربی جو پگلی بولے بھی بجھے گے کھا کھا کے مارا پنڈے بھی سوجے گے کھا کھا کے مارا پنڈے بھی سوجے گے کافر سی ظالم ظلماں چروج گے کافر سی ظالم ظلماں چروج گے پھر بھی نہ کلمہ چھڑیا بلال آقا دیاراں مدنی دیاراں تتنزل علیہم الملائکۃ اللہ تخافوا فرشتے اتر دینے بشارتہ لے کے فرشتوں کا صحابہ سے پیار پہلی حدیث مبارکہ تے غور کرے آجے غالباً صحیح مسلم دی روایت ماں جی امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے نبی پاک کہر دی اندر انج لیٹے ہوئے نے جویں بندہ کہر اندر بے تکلفی دی حالت لیٹے آندہ ہے کہ اللہ اکبر میں بھی کہر اندر موجود ہاں دروازے تے دست کوئی کون آیا حضرت ابو بکر صدیق آئے رضی اللہ تعالیٰ عنہ آقا فرما دینے عائشہ پیاری ہے میرے صدیق نو اجازت دیتی جائے آپ اندر آئے نبی پاک نال محوے گفتگو ہوئے دروازہ کھٹکیا کون آیا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آئے فرمایا عائشہ پیاری ہے میرے عمر نو اجازت دیتی جائے جناب عمر بھی آگئے میرے نبی نال میں گفتگو ہوئے دروازہ کھٹکیا اللہ اکبر ماں جی فرما دیا نے دروازے تے حضرت عثمان غنی آئے آقا نبی پاک علیہ السلام نے سنیا میرا عثمان آیا اللہ دے نبی بے تکلفی دی حالت لیٹے سن پنڈلیاں تو کپڑا ٹے ہویا سی اللہ دے نبی اٹھے سیدھے ہو کے بیٹھے حضور نے اپنی پنڈلیاں والا کپڑا ٹھیک کیتا تین کر کے میرے نبی بیٹھ کے سیدھے ہو کے فرمایا عائشہ پیاری ہے اے میری حمیرہ دروازہ کھولنا میرے عثمان نو اجازت دیتی جائے آگے میرے نبی دا دورہ دماد ذنو رہنا آگے نبی پاک نے محبت دیاں گلنا پیار دیاں گلنا ہوئیاں مگلہ باتاں بعد نبی پاک دے یار کرانو چلے گے ماں جی فرما دیاں میں سوال کیتا میں عرض کر رہے ہیں فرشتوں کا صحابہ سے پیار ماں جی کہیں دیاں نے میں سوال کیتا آقا جی میں عجیب مندر ویکھے ہے میرے بابا جناب ابو بکر آئے تسی ان جی بے تکلفی دی حالت لیٹے رہے جناب حضرت
عمر فاروق آئے تسی اونجی لیٹے رہے، جناب عثمان آئے نے تسی سیدھے ہو کے بیٹھ کے پنڈلی والا کپڑا ٹھیک کیتا۔ اللہ دے نبی جی ایک آدھے لئی ہائے ہائے میں قربان جاواں، میرے پیغمبر فرماندے نے ایسا پیاری ہے عثمان بڑا حیاواں والا ہے تے مینوں عثمان تو حیا بڑا آندا ہے۔ اللہ دے نبی جی کی مطلب ہائے میں قربان جاواں، آقا فرماتے نے ایسا پیاری ہے اس جوان تو میں حیا کیوں نہ کرا جدا حیا آسمان دے نوری بھی کر دینے، جدا حیا آسمان دے فرشتے بھی کر دینے۔ حضرات محترم کی پتہ لگا فرشتوں کا صحابہ سے پیار، فرشتے صحابہ نے محبت کر دے، ایڈا شان والا میرے پیغمبر دا صحابی حضرت عثمان ہے۔ کوئی کاڑا حیا کرے یا نہ کرے عثمان دا حیا آسمان دے نوری بھی کر دینے، عثمان دی قدر میرے اللہ دے فرشتے بھی کر دینے۔ اللہ اکبر ذات محترم ایتھے ایک گل دی وضاحت کرنا چاہنا کوئی غلط فہمی نہ لے جائے، لو جی یہ تو معلوم ہوندا ہے حضرت عثمان دا حیا فرشتے کر دینے کی مطلب حضرت ابو بکر دا حیا نہیں کر دے فرشتے، حضرت عمر دا حیا نہیں کر دے فرشتے، نہ پائی جان غلط فہمیاں نہیں تو لے کے جانا، اے ذمہ دار سٹیج ہے ایتھوں غلط فہمیاں دا دالا کر کے جانا ہے۔ حضرات محترم فرشتے میرے نبی دے سارے یاران دا حیا کر دینے، سارے یاران دی قدر کر دینے، مگر اللہ تعالیٰ دے قانون ہے اللہ بندیاں نو وکھریاں وکھریاں خوبیاں نال نوازدا ہے۔ اے مثال لے لو میں تواڈے سامنے گفتگو کر رہا، اللہ تعالیٰ نے مینوں کچھ ایسیاں خوبیاں عطا کیتیاں نے شاید اللہ نے تانوں عطا نہیں کیتیاں، جڑیاں اللہ تانوں عطا کیتیاں نے او شاید اللہ نے مینوں عطا نہیں کیتیاں۔ یہ اللہ دا قانون ہے، اللہ وکھریاں وکھریاں خوبیاں نال نوازدے نے۔ جدوں میری ابو بکر دی گل ہوئے گل تے پھر صداقت دی چھڑ جاندی ہے، حضرت فاروق اعظم دی گل ہوئے تے گل عدالت دی چھڑ جاندی ہے، ایمانی غیرت دی چھڑ جاندی ہے، گل عثمان غنی دی ہوئے گل حیا تے سخاوت دی چھڑ جاندی ہے، گل میرے حیدر کرار دی ہوئے گل تے پھر شجاعت تے دلیری دی چھڑ جاندی ہے۔ وکھرے وکھرے اوصاف نے